یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ اے تن میرا کنگھی ہووے عاشق دی گل سنے عاشق بیٹھے ہوئے سارے قاری صاحبوں کو بابے فرید دے جوڑے پسندین میں اس واسطے 2 روپیاں پیش کرے سان اے تن میرا کنگھی ہووے میں زلف محبوب دیواں گوش میرے دی بن جاوے جتی میں یار دے پیری آواں تے جنہ دکھاں وچ دل بر راضی میں سکھنو چلے پاواں غلام فریدہ مل یار پوے میں جندڑی گھول گھمائے میں جندڑی گھول گھماواں آماہی اس محفل وچ تیرے لکھ احسان منے سان آندہ دیکھ کے سجدے دے سان تیرے بھاج بھاج قدام چمے سان تاج تگے دیا اکھیاں لو تیرا حسن جمال دکھے سان یار فرید جا ویڑے آسوں میں سر نظرانا دے ساں اساں پننے ہیں پر لالچی نے اساں پننے ہیں پر لالچی نے منگتے کیڑی گل ہیں پندے کیڑی شے ہے محبت آگ دے سبحان اللہ اساں پننے ہیں پر لالچی نے بس خس خیرات دے پن دے ہیں اساں پن دے قرب ہے 5 تن دا ایہو لڑ کائنات دا پن دے ہیں ایہو لڑ کائنات دا پن دے ہیں جائیں دے صدقے کل کائنات بنی صدقائیوں ذات دا پن دے ہیں ہے پنن تے ناز نادان ساگو درگول سادات دا پن دے ہیں خالی نہ موڑے ایک شعر میں پڑھنا ہے مشہور زمانہ کلام ہے میں اپنا من پسند اور عاشقان مصطفیٰ دا حکم تھی ہے خالی نہ موڑے او طیبہ دے سایہ خالی نہ موڑے آج یہ محفل محبت کی محفل ہے قرآن پاک کی محفل ہے آج پنن واسطے آئے بیٹھے ہیں اساں بھی یہ گالا کو خالی نہ موڑے او طیبہ دے سایہ جگ چھڑ کے سارا تیرے تحتے آئے خالی نہ موڑے یا رسول اللہ خالی نہ خالی نہ موڑے او طیبہ دے سایہ
جگ چھڑ کے سارا تیرے در تے آیا تیرا در سونا ساڈا قبلہ ساگو ایندا مار اتھائیں پہ ہیں ونیو بے در تے مت دور تھی پوں تو چادر تار اتھائیں پہ ہیں سونے ساڈے تن دی خاک اتھوں دیئے اے خاک سنان اتھائیں پہ ہیں تیرا در ارشد نہیں چھوٹ سکدا بھاویں جان نہ جان اتھائیں پہ ہیں خالی نہ موریں تیبہ تے سایاں جگ چھڑ کے سارا تیرے در تے آیا تیرے منگتے آدھا رتبہ کمالے تیرے منگتے آدھا تیرے منگتے آدھا رتبہ کمالے تیرے منگتے آدھا رتبہ کمالے کوئی اویسے کوئی بلالے کوئی اویسے کوئی بلال شایاں تو ودھ کے سوڑا شایاں تو ودھ کے آقا تیریاں گدائیاں شایاں تو ودھ کے تیریاں گدائیاں جگ چھڑ کے سارا تیرے در تے آیا خالی نام اور نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ثنا خان مصطفیٰ. اے جیرے بھائی پیچھو تے بیٹھے ہوئے مہربانی فرما کے تھوڑے اگو تے آونجو کوئی بھائی کھڑے بھی ہیں اللہ پاک تو کو سعادت دارین عطا فرماوے کرم فرماؤ رو قدم اگو تے تھیو جزاک اللہ. کلام تھوڑی خدمت پیش کرنا محبت والی کتاب اگلے پچھلے آگ دے سبحان اللہ نہیں یار ڈھیلا نہیں اللہ دنا بڑا بلند ہے محبت والا آگ دے سبحان اللہ آئے سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت قرآن، شان قرآن، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. دل دی عطا گرائیاں دے نال خوش آمدید دکھیں دے اہلا و سہلا مرحبا. کلام دے دو شعر اور دو شعر شان قرآن اس تو بعد اجازت کیونکہ علماء کرام تشریف گنا ہے انہوں دا بیان بھی تھی انہیں کافی ٹائم آگئی میں تو 7 منٹوں دی حاضری لہو ہم لیکن قاری صاحب میں تے حکم کیتا ہے کہ 15-20 منٹ دی حاضری تھوڑی ضروری ہے سال دے بعد محفل ہوں دی سال دے بعد آندے محبت میں آگ دے سبحان اللہ واللیل ظلفان مازاغ کجلا
سبحان اللہ واللیل زلفاں مازاغ کجلا تے مکھڑا دیکھن دی تاب کہ نہیں واللیل زلفاں مازاغ کجلا تے مکھڑا دیکھن دی تاب کہ نہیں شباب جیوے رب دے چن تے شباب جیویں رب دے چن تے ایویں تا کہتے شباب کہنے واللیل زلفاں مازاغ کجلا تے مکھڑا دیکھن دی تاب کہن کیا بات ہے زمانے اندر ہسی ہزاراں تے ہر ہسی دا جواب ہو سی توجہ زمانے اندر ہسی ہزاراں تے ہر ہسی دا جواب ہو سی کیا بات ماہی تیرے حسن دے کیا بات سوہرا تیرے حسن دے کائنات اندر جواب کہنے ہن قدس دے شاہ تلمیز تیرے ہن قدس دے شاہ تلمیز تیرے کائنات کتھاں تھوڑی ذات کتھاں تھوڑے مسند علم دے سینے تے تھوڑے قدم کتھاں سموات کتھاں تھوڑے در جبریل آصائف جائیں تورات کی تھا تھوڑی بات کی تھا چلے سفار جتھا خیرات تیری اتھا حاتم دی اوقات کی تھا کیا بات ماہی تیرے حسن دی کائنات اندر جواب